اللہ دے نبی دا فرمان سننا درا اللہ تعالیٰ دے پاک پیغمبر دے گھوڑے کے صحابی ہوندے نے آگے ارداں کردے نے اللہ دے پاک پیغمبر جی میری بیوی نے تواڈے کولوں ایک سوال کرنے واسطے بھیجے ہیں فرمایا کرنا بیلیا کی سوال کرنا چاہنا ہے اللہ دے نبی جی میری بیوی آتی ہے نا کوئی ایسا حال دسو کوئی ایسا طریقہ دسو نا جڑا طریقہ میں اپناواں اللہ پاک حج دے برابر مینوں ثواب دے دوے اللہ دے نبی فرما دے نے عمرہ فی رمضان تعدل حج فرمایا میرے پیارے صحابی اپنی بیوی نو جا کے کہہ دے رمضان دے اندر جڑا بندہ حج کر دے نا اللہ پاک اور رمضان دے اندر جڑا بندہ عمرہ کر دے اللہ پاک اس بندے نو حج جتنا اجر عطا فرما دیندے نے عمرہ فی رمضان تعدل حج فرمایا جڑا بندہ رمضان دے اندر کی کر دے عمرہ کر دے تے رمضان اندر عمرہ کرن دی وجہ تو اللہ پاک حج جتنا اجر عطا فرما دے اگلی بات اللہ دے نبی بات کران اللہ تعالیٰ دے پاک پیغمبر فرما دے نے من خرج من بیتہ مطہرا الی الصلاۃ فرمایا جڑا بندہ اپنے گھروں وضو سنیا جدرا فرمایا من خرج اپنی گل نہیں اللہ دے نبی دا ایک ایک فرمان پڑھ کے سناندا پیا اور ایک ایک حرف دا ذمہ دار فرمایا من خرج من بیتہ مطہرا الی الصلاۃ فرمایا جڑا بندہ اپنے گھروں وضو کر کے آندا سنیا جدرا سنیا جے اسی تے جناب مسجدیاں ٹوٹیاں خراب کر دینے اللہ اکبر فرمایا من خرج من بیتہ مطہرا الی الصلاۃ فرمایا جڑا بندہ اپنے گھروں جناب وضو کر کے آندا ہے نا اللہ پاک اس بندے نو وضو کرن دی برکت دی وجہ تو حج دے برابر اجر عطا فرما دیندے نے یارو ایک کام کوئی مشکل ہے بولو کوئی حج دا اجر لینا کوئی مشکل ہے غریباں دا حج میں ٹکرا مار دے پھرنے اے سناؤ لوگاں نو حدیث کہ غریبوں پریشان نہیں ہونا مزدوروں پریشان نہیں ہونا بلکہ اینا تے عمل کرو اللہ گھر دی چار دیواری کے اندر حج دا ثواب دے دے فرمایا من خرج من بیتہ مطہرا الی الصلاۃ کی کرنا ہے کروں وضو کر کے تے اسی کر دے بولو اسی ایتھے ہی کرنا انسان کہو انسان جائے دے کر سکنے ہیں کوئی قباحت نہیں مگر جدوں اجر تو آڑے سامنے آگئے پھر چاہیے اے مسافرہ واسطے ہوئے تے کر دیاں ٹوٹیاں تو 5 وقت وضو کر کے آئے اگلی بات سن لو اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرما دینے فرمایا کہ حج دا اجر تے رب نے دینا ہی دینا ہے اللہ پاک نے اگلا اجر کتنا دینا ہے فرمایا ہر قدم دے بدلے ایک نیکی ملے گی ایک گناہ معاف ہوئے گا تو ایک درجہ یار کتنا بڑا اجر ہے کیوں اسی انہا حدیثاں تو دورا اللہ اکبر اللہ آئیے اگلا فرمان سننا دراؤ اللہ تعالیٰ دے پاک پیغمبر گل جلدی جلدی کردہ پیاؤ اللہ تعالیٰ دے پاک پیغمبر نے فرمایا حتی تطلع الشمس ثم صلی رکعتین فرمایا حتی تطلع الشمس ثم صلی رکعتین فرمایا جڑا بندہ فجر دی نماز پڑھدا سنیا جدراؤ فجر دی نماز پڑھ دے باج مات پڑھ دے پڑھن تو بعد جناب اپنی مسند تے بیٹھا رہندا ہے اپنی جگہ تے بیٹھا رہندا ہے سورہ طلوع سنیا جے میری ماما بہنا سورہ طلوع ہوندا ہے نا سورہ طلوع ہون تو بعد ثم صلی رکعتین 2 رکعتاں نماز اشراق دیاں پڑھ دے ادھروں 2 رکعتاں مکمل ہوندیاں نے ادھروں اللہ پاک کے دے اعمال نامے دے اندر حج دا اجر مقرر فرما دیندے نے کی کرنا ہے نماز اشراق پڑھنی ہے فجر پڑھنی ہے تے ذکر اذکار کر دے رہنا ہے سورج چڑھن چڑھ تے ساڑھا کی انداز ہے ساڑھا کی ماحول ہے اسی فجر بھی پڑھ لئیے تے اللہ کرے جے ٹائم مل گیا بین دا تے پھر اسی جناب
کوئی نہ کوئی دنیا دی گل شروع کریں.